فرمانا کہ اللہ وحدہ لا شریک ارشاد پہ فرمان رہے ایک کملی والیا لا امر کا سونیا تیری چڑھتی جوانی دی قسم کدھر رب دا قرآن پہ آندا ہے اللہ وحدہ لا شریک ارشاد فرمان رہے لا اقسم بحاظ البلد سونیا منو مکہ پاک دی قسم شریف دی قسم ہے یا اللہ کیوں قسم چکی ہے مکے دی اللہ فرماندے پے وا انت ہل بحاظ البلد اس واسطے کہ ایتھے میرا یار رہندا ہے اگے چل ایتھے تک گل نہیں مکئی اللہ دا قران میری گل نہیں خالق کائنات نے فرمایا وا والد وما فلدا سونیا مینوں تیرے باپ دی قسم ہے کملی والیا مینوں تیرے باپ دی قسم ہے مینوں تیرے باپ دی قسم ہے مسلمانوں اگے چلو حدیث پیش کرنا چاہنا حدیث دے راوی حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ ہن ویکھو میرے ول جابر کی فرماندے نے اوئے دنیا والیو میرے نبی دے غلامو میں حضور دی نگری جانا حضور دے آستانے جانا نبی دے دربار وچ جانا ہن ویکھو میرے ول میں کر کے وکھانا چاہنا حضرت جابر فرماندے نے نبی دا پچھونا پچھیا ہویا ہے حضور دا بچھونا بچھیا ہویا ہے توجہ نبی دا بستر حضور دا بچھونا حضور دی مسند بچھی ہوئی ہے لجپال نبی تشریف فرما نے حضرت جابر فرمان دے ملا دی میں آیا ویکھیا کی اے توجہ مسلمان بھائیو بڑی توجہ چاہاں گا پاسا نہ کریا جی جابر فرمان دے نے حضور بیٹھے ہوئے نے میرے نبی دیاں زلفاں کھلیاں ہوئی ہیں سبحان اللہ زلفاں کھلیاں ہوئی نے حالات ہلکے ہلکے چھوکے نام بے سمجھ ون مینوں کرا جڑا کہ بیٹا سبحان اللہ ذرا رپیٹ کرنا چاہنا جابر فرماندے نے میں بیٹھا ہویا میں حضور بیٹھے ہوئے نے حضور اپنی مسند تے نے نبی دیاں زلفاں کھلیاں ہوئیاں نے ولے دی کالی کالی زلفے ہوا دے ہلکے ہلکے جھونکے پہ چل دے نے جابر فرماندے نے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے مٹھی مٹھی ہوا بلکہ میں کھا گا نبی دے شہر دی مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے ہلکے ہلکے ہوا دے جھونکے توجہ ہلکے ہلکے ہوا دے جھونکے نے فلے دی کالی زلف گلی ہوئی ہے جابر فرماندے نے اوئے ملا دی اور رب کعبہ دی قسم میں کی پیا میں ناما میرے نبی دے شہر دی ہلکی ہلکی ہوا دے جھونکے نے فلے دی کالی زلف وقت ہاں کھڑے حضور دے مدو ہاں مکھڑے نو چم لیے پئی جابر فرما دے نے جسل میں قریب آیا وہاں نبی دیا ولیل دیا زلفا کھلیاں نے مدو ہاں دے مکھڑے نو چم لیے نے پئی اے جابر اینا گجرات دے رہن والے نو دسو تسی کی پہوے لے ہو جابر کی میں دیو پہ ہوئے ملا دیو کی دا سب کی میں جابر تا سو دے صحیح کچھ نہ کچھ بیان کرو جابر فرمانا سنیو اے منظر میرے کو لفظاں وچ بیان نہیں ہونا جابر کچھ نہ کچھ تے کرو جابراں دے نے کی دساں جابر کچھ نہ کچھ تے بیان کرو تے جابر کی آندے نے اک ماہ مدد سبحان اللہ بالکل تسی پڑھیا جنا بس سن کے جنوں شعر سمجھ نہ پے سر سن کے سبحان اللہ سبحان اللہ اک ماہ مدد بڑی توجہ چکو اے جابر کی ویکھیا جے جابر کی پویندے ہو جابر فرماندے نے ملا دیو ہاتھ بن کے کھلوتا واں کی بیان کراں میرے کول لفظ ہی کوئی نہیں میں سونا نقشہ کیویں بیان کراں جابر کچھ نہ کچھ تے دسو تے جابر کی پے فرماندے نے اک ماہ مدد سبحان اللہ اک ماہ مدد سبحان اللہ گورا سبدن سبحان اللہ سبحان اللہ یار سبحان اللہ